بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ٹھیک ٹھاک؟ سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، میں اج پہلے بازار وچ آیا، کنوں والی سائیڈ تے، ٹھیک ہے نا؟ پہلے بازار وچ آیا۔ ایہہ امروداں والا بازار وی وجدا ہے، ایہہ سٹیاں والا بازار وی وجدا ہے، ایہہ پہلا بازار جیہڑا نا کنوں والا وی وجدا ہے، ٹھیک ہے نا؟ ماشاءاللہ ہن جیہڑا نا کنوں دی بڑی زبردست جیہڑا نا روٹین جیہڑا نا آہستہ آہستہ ہو رہی ہے۔ لیکن ریٹ پچھاں گے، کیونکہ پوری ویڈیو ویکھو گے، تہانوں پتہ لگے۔ اج 14 تاریخ ہے تے اتوار دا دن ہے۔ ظاہر ہے کہ اتوار نوں جیہڑا نا تھوڑی تیزی ہوندی۔ ماشاءاللہ ایدھر وی اج کل بڑا گاہک آ رہیا اس منڈی وچ وی۔ لیکن کوشش کراں گے 48 دانہ، 60 دانہ، 100 دانہ، 80 دانہ، ایندا ریٹ پچھاں گے۔ لیکن پوری ویڈیو ویکھو گے نا، تہانوں پوری معلومات ہوندی جائے گی۔ جدوں پوری معلومات ہووے تے فیر ہی بندہ کچھ کر سکدا، نہیں تے ایویں فیر کیہڑا، جیویں تسی تہاڈا دل ہے فیر کیتی جاؤ۔ لیکن لائک سبسکرائب ضرور کیتا کرو۔ السلام علیکم۔ اور 60 دانے دا کی ریٹ ہے اس ٹائم؟ 900 روپیہ۔ تے جیہڑا 48 دانہ ہے؟ 1100، 48 دانہ یار، کیونکہ اوہ تھوڑا ہی دانہ موٹا ہوندا ہے۔ 80 دانہ؟ 800 روپے دا۔ ویکھو جی، ایہہ ہوندا ہے مختلف ریٹ۔ ریٹ ہوندا ہے مزیدار، جنا مال اچھا سوہنا ہووے، اس حساب نال ہی تساں جیہڑا نا چلنا ہوندا۔ نہ یار، ایدھر تے ویکھ، تیرا مال چنگا ہے، توں اپنا ریٹ دسیں گا۔ ایہہ تاں نہ نہ کر، اوہنے اپنا مال دسیا۔ 460 جی، 460۔ ایہہ بولی ہو رہی ہے، امروداں دی بولی ہو رہی ہے۔ 460 روپیہ جی، 460 روپیہ جی، 460 روپیہ جی، 460۔ ولاگ بن رہے تہاڈے۔ میں کہیا سارے کنا وزن ہوئے گا؟ ایہہ تقریباً 10 توں 12 کلو ہے۔ 10 توں 12 کلو۔ جی۔ اگر 400، ایہہ تاں ہن 30، 40 روپے پیندا۔ ہاں جی، 50۔ لیکن گاہک فیر، تے 50 لا لو۔ گاہک فیر وی نہیں مطمئن ہونا۔ ٹھیک، حالانکہ پے سامنے اکھاں دے نیں۔ ہاں جی۔ کوئی ایہہ نہیں بھئی وچ ہووے۔ امرود دیکھو، اوہ کیسے نیں صاف۔ ہاں، امرود نے دیکھ۔ اور مٹھا بڑا ہے میرے لئی۔ چلو، 50 وی لا لو۔ تسی اک تحفہ کھاؤ۔ اک تحفہ تسی کھاؤ۔ 460 جی۔ 460 جی۔ اللہ دا شکر ہے مالک۔ اللہ پاک۔ 460 جی۔ 460 جی۔ دیکھے فون بھی آ گیا۔ 460 جی۔ 460 کیا یار؟ ماشاءاللہ جی، میں جدوں وی آنا نا تے میں ایتھے آ کے نا ایہناں امروداں تے ہر صورت کھلونا ایہناں بندیاں کول، ٹھیک ہے نا؟ ساری منڈی نال جیہڑا نا ایہناں دا ٹوری امرود ہوندا۔ ایتھے میں آ کے ایہناں دے کم سے کم وچ نمبر وی لائے ہوئے نیں امروداں دے۔ ایہہ دوسرا نمبر وی وچ ایہناں دتا ہویا ہے کہ جیہڑے شوقین لوگ ہن نا، جیہڑے کہندے نیں یار اسی لے جانے آں، ساڈے نال دھوکا ہوندا ہے، ایہہ ہوندا ہے، اوہ ہوندا ہے، اوہ ساڈے کول آن۔ اگر دھوکا ہووے، اسی ڈبل پیسے دیاں گے۔ ایہہ ویکھو، دو کہ تن پیٹیاں ایہناں نے باہر لائیاں ہوئیاں، ٹھیک ہے نا؟ دو تن پیٹیاں ایہناں نے باہر لائیاں ہوئیاں۔ تسی ایہہ حساب لا لو، ایہناں وچ نمبر دتا ہے۔ کوئی اگر اک دانہ وی، اک دانہ وی اوہ کہندے نیں کہ ساڈا خراب ہوئے نا، اسی دو پیٹیاں دیاں گے۔ ایہناں دا ایہہ ریکارڈ ہیگا۔ یعنی کہ ایہہ بندے ویکھ لو، ایہہ کھڑے جیہڑے نا، ایہہ بندے بیٹھے نیں، ٹھیک ہے، ایہناں بندیاں نے ایہہ لایا ہوندا ہے۔ میں ہر جدوں وی آنا، میں ویڈیو کرن آنا نا، پہلے میں ایہناں دے کول آنا کہ ایہناں دا مال جیہڑا نا اینا ٹف، اینا مزیدار مال ہوندا نا کہ دل کردا، یقین جانو کہ واقعی ایتھوں خریدنا چاہیدا۔ لوک بڑے رابطہ کر رہے نیں اوہناں نال، بہت زیادہ رابطہ ماشاءاللہ کر رہے نیں۔ باقی ایتھے تہانوں گارنٹی نال ملے گا، ٹھیک ہے۔ میں کہیا سر نمبر لا دیو اج وی وچ۔ نمبر 0300 4429551۔ ٹھیک ہو گیا جی۔ دیکھو، اگر کوئی وی خریدنا چاہندا ہے نا، صاف مال، اوہناں the guarantee والا مال، مہنگا ضرور ہوندا ہے، لیکن ہوندا گارنٹی والا۔ ایہہ نہیں بھئی کوئی بندہ آ کے گلہ شکوہ کرے گا، اوہ گل نہیں ہوئے گی۔ ماشاءاللہ جی، ایہہ ابوبکر بھائی ہن جیہڑے نا، ٹھیک ہے نا، ایہہ آن لائن دیندے نیں، ٹھیک ہے نا، ایہہ اپنی گڈی لیندے نیں، اپنی گڈی توں لوکاں نوں، یعنی کہ ایہہ 100-50 جیہڑا ہے نا گھاٹا وادھا لازمی کردے نیں، آن لائن دیندے نیں۔ 200 روپیہ اوہناں the face ہے آن لائن دی، کوئی زیادہ نہیں ہیگی، لیکن مال تہانوں چنگا پہنچان گے، ایہہ گل پکی ہے۔ ابوبکر، السلام علیکم۔ ہور سر کی حال؟ میں کہیا سر، نالے تاں ریٹ دس دیو کہ 60 دانے the rate کی ہے، 80 دانے the rate کی ہے، 48 دانے the rate کی ہے، ایہہ ذرا ریٹ we دس دیو تے نالے آن لائن والیاں نوں جیہڑا پیغام تسی دیندے نے، اوہ وی دے دیو اپنا۔ جی اسلم صاحب، سب توں پہلے گل ایہہ کہ اج ڈاؤن، کل نالوں وی بازار ہور ڈاؤن ہو گیا، سچی گل جیہڑی، کیونکہ تہاڈے چینل دی سب توں خصوصیت ہے کہ ایہدے وچ سچ بولیا جاندا، جھوٹ نہیں بولا۔ کیونکہ کئی ہوندے چینل والے، اوہ فیک ای خبر کر دیندے نیں اوہ۔ تے اسی کیوں فیک دئیے؟ اسی سب توں پہلے ایہہ سوچنے کہ یار اگلے دا فائدہ ہووے۔ بالکل۔ چینل بنان دا کوئی مقصد ہوندا اگلے دا، چل یار کسے تک خبر پہنچے۔ ٹھیک ہو گیا۔ تے بازار جیہڑے اج تھوڑے زیادہ ڈاؤن ہو گئے۔ بقایا ہن جیہڑا لوکاں نوں کل 60 دانہ مل رہیا سی 1000، 1100 دا، اوہ 800 دا ہو گیا۔ جیہڑا 48، 1200 دا وک رہیا سی چوتھ کل دا، اوہ 1000 دا، 900 دا ہو گیا۔ جیہڑا آن لائن لے رہیا اے، اوہدے واسطے ایہہ ہیگا کہ اوہنوں ہن جنے چ وک رہیا، اونے دا ای لبھنا اے، ودھ نہیں اوہنوں لانا۔ یعنی تسی تاں اپنی آن لائن لینا اے نا؟ ہاں جی، تسی جنے آن لائن اے، اوہنوں وی ریٹ ایہی لواواں گا۔ ایہہ میرا اوہناں نال وعدہ اے۔ جیہڑے دور گھر بیٹھے نیں۔ اچھا یار ابوبکر، اپنا واٹس ایپ نمبر لوکاں نوں دیو۔ 0301 0199233، ایہہ ہیگا جی میرا واٹس ایپ۔ جیہڑا دوسری کال کسے نے کرنی ہووے تاں بھائی جان، اوہ کیتا کرو 0309 7713067۔ ایہہ میری ایہدے چ فون کرے کال، جیہدے کول واٹس ایپ والا پیکج نہیں ہیگا، میسج والا۔ گھٹ توں گھٹ وی کنیاں پلیاں پہنچاؤ گے عوام تک؟ گھٹ توں گھٹ پنج پلیاں۔ کوئی گھریلو ہووے تے فیر؟ گھریلو کوئی دو تن، اوہنوں فیر اج ڈلیوری جنی بنے گی اوہ دے گا، ورنہ اوہنوں 200 ای لگے گا جیہڑا پنج کرائے گا۔ ٹھیک ہو گیا۔ پنجاں دا، 10 دا 200 ای لگنا، بھاویں اوہ 20 کرائے۔ تے عام ڈلیوری 300 روپیہ لیندے نیں؟ ہاں جی، اوہ جنی بنے گی ان ڈرائیو تے۔ ٹھیک ہو گیا۔ اوہ تاں پیسے وی، فیر دوسری گل سنو کہ کیش آن ڈلیوری جے، کسے نے پہلے کسے نوں ایڈوانس پیسہ نہیں دینا، فیک ہیگا جی۔ جی، جی۔ سب توں جدوں ساڈا بندہ پہنچے گا گھر، اودوں پیسے دینے نیں تسی۔ ٹھیک ہو گیا۔ کوئی کسے نوں پہلے پیسے نہ کرواوے، جیہڑے کرواندے نیں اوہ فیک ہوندے نیں۔ میری ہن گڈی دا کسٹمر آ گیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، سن لیا، اوہ آن لائن دیندے، ٹھیک ہے۔ فروٹر لوو تاں، اگر فروٹر لوو تاں، یا مثال تسی کنو لوو تاں، ٹھیک ہے نا، تہاڈے واسطے اوہ ایہہ چیز ہے کہ تہانوں اوہ دین گے، لازمی دین گے۔ اور سر، کی حال اے؟ ٹھیک؟ میں کہیا سر، اج بازار دا کی ریٹ اے؟ ہیں؟ زیادہ ڈاؤن اے۔ ایہہ کی پرانے سجناں نوں چھڈ دتا ای؟ حاجی صاحب ہوراں نوں؟ نہیں، اوہناں کول نہیں نا اج کل ہوندے نیں۔ 48 دا کی ریٹ اے؟ 1100 دا۔ تے 60؟ 800 روپے دا۔ 80؟ 100 دانہ تے فیر آپے ای 600 دا ہو۔ دیکھو جی، ایہہ اج دا جیہڑا ریٹ جیہڑا نا، تہانوں روزانہ دی بنیاد تے ہن دیاں گے، کیونکہ چار پنج بازار ہن، چار بازار ہن، انشاءاللہ چاراں بازاراں دی مختلف دن وچ ویڈیو کیتی کراں گے۔ انشاءاللہ تہاڈے تک پہنچاواں گے ہر صورت۔ تسی باقی ویڈیو پوری ویکھنی۔ اسلم گرین لائف تے جاؤ گے نا تسی، اوتھے تہانوں تقریباً سارا کنو دا ای ڈیٹا ملے گا، سارا کنو دا حال احوال جیہڑا نا ملے گا۔ اسلم گرین لائف تے ضرور جانا جے، ٹھیک ہے نا۔ دیکھو ایہہ ماشاءاللہ بڑا مال اے۔ ماشاءاللہ ایہدے وی مختلف بولیاں ہن، انار ہو گیا، ایہو جیہیاں چیزاں جیہڑا نا ایہناں دیاں بولیاں ہن، ٹھیک ہے نا۔ ایہہ وی پچھاں گے، ضرور پچھاں گے کہ تہاڈے تک ایہہ وی لازمی پہنچنا چاہیدا اے، تے تہاڈے لازمی ہونی چاہیدی، ہر صورت ہونی۔ میں خود وی کہہ رہیا، ٹھیک ہے۔ اچھا سر جی، جیہڑا بیج توں بغیر اے ایس ٹائم۔ اچھا سر جی، جی جی، ٹھیک ہو، بسم اللہ جی، میں اسی آپ۔ اچھا سر، ایہدا کی ریٹ اے ایس ٹائم؟ ریٹ چل رہیا 9000، 10,000، چنگا جیہڑا ہیگا 14-15 ہزار دا وک رہیا۔ سر، ایہہ ایس ٹائم کنے دا کلو پے رہیا؟ ایہہ کلو پے رہیا کوئی 1500 روپے کلو، 2000 دکاندار دے۔ 2000 دکاندار دے۔ تے جیہڑا بیج والا اے؟ بیج والا پے رہیا 1000 روپے، 1500 روپے کلو وکے۔ اچھا، اگے آ گیا مثال اے، ویکھو نا، سندر خانی پیا اے نا۔ سندر خانی اج بازار بہت تیز ہیگا۔ سندر خانی دا تیز اے۔ سر، عوام نوں دسو ہاں۔ لگیاں منڈی دے وچ۔ عوام نوں دسو سر، کی ریٹ ایس ٹائم پے رہیا بازار؟ کم سے کم ایہہ ٹوکری وک رہی اے۔ سامنے آ جاؤ۔ 4000 روپے دی۔ 4000 روپے دی، کیا بات اے۔ اچھا سر، ایہہ ٹافی؟ ایہہ 3500 روپے دی وک رہی اے۔ ٹافی 3500 دی۔ اوہ 3000 دی۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ اچھا سر، ایہدا وزن وی دس دیو کنا ہوندا اے؟ ایہدا وزن ہیگا کوئی 9 کلو، 9، 9.5۔ 9 کلو، 9.5۔ اوہ تاں بڑا مہنگا پے جاندا اے۔ اوہ تقریباً 700 نوں پے جاندا اے۔ ظاہر اے جس بندے نے 700 نوں ایتھوں خرید کے جانا اے، اوہ کی ریٹ ویچے گا؟ اوہ اگے بس انج ای کہی جاندے آ، کسے نوں کوئی سمجھ نہیں آندی کہ کی ریٹ اے باہر دا، کی نہیں، اوہ تے اپنے ریٹ کردے آ۔ بس ایہہ اے نا، بالکل، اوہ تاں اپنے حساب نوں لے جاندے نیں نا، لیکن اگے پھاہ پیا۔ ہور سر ٹھیک ہو، خوش ہو؟ اگے انشاءاللہ تہانوں انار دی بولی سنائیے کہ انار دی بولی۔ ہور سر کیا ٹھیک اے؟ سر، ایہہ 10 کلو وزن ہوئے گا سر؟ سر، ایس ٹائم کنے دی پیٹی؟ ایرانی اے نا؟ ایرانی۔ تے سر، قندھاری مہنگا اے؟ ہاں، ٹھیک ہو گیا سر، ٹھیک ہو گیا۔ اگے انشاءاللہ تسی بولی سنو کہ بولی سنو۔ مشتاق بھائی بولی لا رہے۔ مشتاق بھائی، کی حال اے؟ ٹھیک ہو؟ ہور ٹھیک اے۔ کی گل اے، ایتکی تے مالٹا بڑا آیا، اودوں منہ کیوں موڑ گئے جے؟ نہیں نہیں، اجے رنگ نہیں آیا ساڈے مال۔ ہن تاں کمال دا آیا۔ آہ ویکھو پچھے، آہ خطرناک بندہ کھڑا ہویا پچھے۔ 3050، 3050، 3050، 3100 ای، 3100۔ ماشاءاللہ، سبحان اللہ، وے پہنچ گئے، وے پہنچ گئے میرے بھائی۔ نادلے 3100۔ چنگے مال جی بولے۔ 3780 روپے دا پیا جی۔ ماشاءاللہ جی۔ فیر آئے بھائی۔ ارے 3050 جی، 3050، 3050، 3100، 3100 جی۔ ماشاءاللہ، سبحان اللہ بھائی، چنگا مال نصیباں دا، چنگا مال نصیباں دا ملے گا بھائی۔ ارے 3000، 3000 روپیہ جی۔ ارے 3000 جی۔ 3000، 3000۔ 4000 روپے چار۔ ہنے 4000 روپے چار، تن، ایہہ پنجی، 25، 26، 27، 27.5، 27.5 روپے، 27.5، 28، 28، 28.5، 29۔ ماشاءاللہ، سبحان اللہ بھائی، چلیا، چلیا، چلیا بھائی۔ 29.5، 3، 3000 روپے 50، 3.50، 3.50، نہیں، 3050، 3050۔ دا سستا سی، ٹھیک ہے نا؟ لیکن ایہدے پچھاں گے خربوزے نے کہ خربوزے دا کی ایس ٹائم جیہڑا نا روٹین جا رہی ہے، کہ خربوزے دی کنے کنے دی پیٹی جا رہی ہے، ٹھیک ہے نا؟ اوہ وی انشاءاللہ کوشش کر تے پچھاں گے کہ کنے کنے تک جیہڑا نا پیٹی جا رہی ہے۔ میں کہیا سر جی السلام علیکم۔ میں کہیا سر، کنے کنے دی خربوزہ پیٹی جا رہی ہے؟ خربوزہ بھائی نا جیہڑا وڈا سائز ہے نا ایہہ والا۔ ہاں جی۔ ایہہ ہیگا 3000 روپے دا۔ اچھا، اچھا۔ ایہہ پے جاندا تقریباً گاہک نوں 250 روپے کلو۔ 250 روپے کلو منڈیوں پے جاندا۔ ہاں، جیہڑا کہ چھوٹا سائز ہے۔ ہاں جی۔ اوہ ہو گیا 1500، 1600۔ اوہ پے جاندا منڈی 150، 200۔ سندھ دا ہی؟ ایہہ 250 روپے پیندا ہے، پر پتہ نہیں کیوں ریٹ صحیح نہیں دیندے۔ ایہہ ریٹ وی، ریٹ تے صحیح کرو۔ اج ریٹ ویکھیا؟ ساڈے کول آ کے پٹدے نیں۔ ایہہ تاں گل ہے، ایویں حقیقت گل ہے، ایہہ تاں گل ہے نا۔ پٹدے نیں ساڈے کول۔ نہیں، اج the rate پچھیا سی بھئی اج کی ریٹ آیا نے؟ ریٹ نہیں، سالے پچھدے ہی نہیں، اپنی مرضی نال ریٹ دے دیندے نیں۔ ایہہ وچاری عوام کلپدی پئی ہے، ایہہ ساڈے سامنے۔ ایہہ تاں گل ٹھیک ہے، حقیقت گل ہے، ریٹ لسٹ the مسئلہ ہے۔ ایہہ پریشان ہے وچارا، اوتھے ریڑھی لا کے کی کرے؟ ظاہر ہے، ریڑھی نہیں لا، فیر اتوں دوسرا جیہڑا نا چالان ہو جاندے نیں، گل تہاڈی گل بجا ہے۔ چالان کری جاندے نیں، چالان۔ دیکھو جی، ایہہ تاں حالات ہے ایدھر دا، ٹھیک ہے نا؟ اگے تہانوں انشاءاللہ دل کرے تے اگے شیئر وی کر دتی کرو۔ واٹس ایپ انگور دی بولی جیہڑا نا، انگور تھوڑا جیہا کہندے نیں بھئی اج تیز ہیگا، لیکن لوک 26، 26.5، 2500، 2500، 2500۔ ٹک ٹاکر آ گیا، یوٹیوب چینل آ گیا۔ 2500۔ سندر نگر آ گئے۔ 28، 2800۔ سندر نگر آ گئے۔ 2600، 2650۔ لال لال۔ ہاں، بول۔ 26، 26.5۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بولے سبحان اللہ۔ ہاں، برانڈ۔ میں کہیا سر جی، عوام بڑی کھڑی، بولدے نہیں پئے، کی گل ہے؟ ہاں جی، عوام نوں مہنگا ملدا پیا جناب۔ کل وی 2500 دا جی، اج شان ہے، فیر وی 2500 دا نہیں بولدے پئے۔ سمجھ آئی نا گل؟ ایہہ کل ہفتہ ہے، کل ایہناں نے 2800 دا لینا۔ اچھا، ایہہ ہوئی 10-10 ہزار تے وکیا، اودوں مہنگا نہیں سی؟ اودوں مہنگا نہیں لگا، ہن دیکھو 2500 روپے دا ایہناں نوں مہنگا لگدا پیا۔ اور اچھا، اور یقین کرو ایدھر اینا کرایہ پین ڈیا جی، 2600 روپیہ گڈی دا کرایہ۔ بابا جی، کرایہ تے جیہڑے چالان ہے، اوہ تاں ہن مان ہی نہیں۔ بھا جی دیکھو، 46 لکھ روپے گڈی دا خرچہ ہی ہے۔ اللہ۔ اندازہ کر لو، انگور کتھے گیا باقی؟ ایہناں نوں سمجھ نہیں آ رہی۔ اللہ۔ 3000، 25، 25.5، 2500، 2300، 2350۔ 2500 لے کے فیر وی 800 روپے کلو باہر ویچدے پئے نیں۔ نہ، 2600۔ فیر وی باہر 800 روپے کلو ویچ رہے نیں۔ ایہہ تاں گل حقیقت، ایہہ گل۔ 12,000 روپے دا سی، اودوں وی گھٹ، اودوں سستا سی۔